محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ فضل یہ تھے لاہور سے آئے ہوئے ہمارے مہمان، میرے بڑے ہی پیارے بھائی حافظ عبدالعظیم ربانی حافظہ اللہ تعالی۔ پچھلے دنوں ان کا ایکسیڈنٹ ہوا تھا، ان کا ایک بازو فریکچر ہوا تھا، دعا فرمائے اللہ ان کو بھی صحت و عافیت عطا فرمائے۔ اب بلا تاخیر آپ کے سامنے اس ہستی کو دعوت خطاب دینے والا ہوں جن کا میں انتہائی دل کی اتھا گہرائیوں سے شکر گزار ہوں۔ 6 بجے مغرب کے بعد میں نے ان کو فون کیا، ان سے درخواست کی تو انہوں نے ہماری درخواست کو قبول کرتے ہوئے اپنی تمام تر مصروفیات کو چھوڑ کر ہماری درخواست کو قبول کر کے ہمارے پروگرام میں تشریف لائے۔ اللہ سے دعا ہے اللہ قدم قدم پر ان کے درجات کو بلند فرمائے اور ان کے علم و عمل میں اللہ اضافہ فرمائے۔ اللہ ان کو ہر لمحے میں خوشیاں نصیب فرمائے۔ میری مراد جناب شیر ربانی حضرت مولانا قاری بلال تبسم صاحب حافظہ اللہ تعالی گجرانوالہ سے یہ ہمارے مہمان آئے ہیں، وہ آپ سے ہم کلام ہوتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم
الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وقال الله تبارك وتعالى في مقام آخر الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وقال النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم اگر چاند ہیں محمد تو ستارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے ہون برادران اسلام زندگی بڑی تیزی دے نال اپنی منزل دی طرف رمادم ہے سمجھدار عقل مند باشعور او شخص ہے جیڑا زندگی دے ان قیمتی لمحات نو کتاب و سنت دے مطابق گزاردا ہے اور بے سمجھ بے عقل نادان او انسان ہے جیڑا اس قیمتی زندگی نو اللہ اور اس دے پیارے حبیب دی نافرمانی وچ گزاردا ہے حضرات آج دی اے عظیم الشان اہل حدیث کانفرنس اللہ خالق کائنات دی توفیق اور اس دی رحمت نال اپنی کامیابی دی طرف رمادم ہے میری دلی دعا ہے اللہ اس پروگرام دا اہتمام انصرام کرنے والیاں دی اس محنت اور کاوش اور کوشش نو قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے حضرات میرے بعد خطیب ابن خطیب حضرت مولانا حافظ نعیم الرحمن صاحب شہ پوری حافظہ اللہ تعالی اور شیر ربانی حضرت مولانا حافظ عبد الرؤوف صاحب یزدانی انشاءاللہ خطابات فرمان والے نے میں انشاءاللہ الرحمن
انتہائی مختصر وقت واسطے تساں احباب نال ہم کلاما میں جو اس وقت قرآن پاک دیاں 2 آیتاں تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، انہاں دونوں آیتاں دے اندر اللہ خالق کائنات نے، یار انتہائی افسوس دی بات ہے، سمجھدار بندے تسی بیٹھے ہو تے دینی پروگرام ہے اور مسجد دا بھی کوئی ادب ہے، خدا را اگر نہیں طبیعت گوارا کر دی تو باہر تشریف لے جاؤ، وگرنہ سراپا گوشت بن کے پروگرام سماعت فرماؤ۔ حضرات، کائنات دے اندر ہر طرف اسلام دا بول بالا، اور ہر طرف اگر اسلام دا پرچم بلندے، اس دے پسے پردہ ایدی بنیاد اندر میرے پیارے پیغمبر دے ان جان شاراں دا اور وفاداراں فداکاراں دا ایسا کردار ہے کہ جدی مثال کائنات وچ کوئی پیش نہ کر سکے تے نہ قیامت تک کر سکے گا۔ صحابہ کرام ایسی شخصیات نے۔ حضرات، میں بلا تمہید بات شروع کرن لگا، پیارے پیغمبر علیہ السلام دے فرمان دی اس روشنی اندر فرمایا کہ کسی شخص نو علیہ السلام جنی عمر مل جائے، نو علیہ السلام دے عمر دے متعلق مختلف روایات نے، کتے کہ روایت اندر 1300 تے 40 سال عمر، ایک وچ 1350 سال، ایک وچ 1360 سال، مختلف روایات۔ نو علیہ السلام جنی عمر مل جائے اور اس عمر دے ہر لمحے اندر اللہ دا ذکر کر کے اور اللہ دی عبادت وچ گزار دے وے، میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان فرمایا نو علیہ السلام دی عمر مل جائے، عبادت کر کے بندہ او درجہ حاصل نہیں کر سکدا جیڑا میرا پیارا صحابی ایک نظر مصطفیٰ دے چہرہ پاک تے مارے تے اللہ انہوں اجر عطا کر دے لے۔ حضرات، اے صحابہ کرام دے رفت ہے، صحابہ دا مقام ہے، لیکن صحابہ کرام دے بارے جس بندے دی نماز درست نہیں، جیدہ کلمہ درست نہیں، جیدی اپنی زندگی دے اعمال درست نہیں، او صحابہ تے طرح طرح دے اعتراضات کردہ، صحابہ تے تبرہ کردہ۔ حضرات، صحابی عبادت نال نہیں بندہ بن سکدا، عبادت کر کے بندہ اللہ دا ولی تے بن سکدا ہے، صحابی نہیں بن سکدا۔ حضرات، صحابیت ایک ایسا منصب ہے جنہوں اللہ نے چہرہ مصطفیٰ نال منسلک کر دیتا ہے۔ حضور علیہ السلام دی زیارت لازم ہے صحابی بننے واسطے۔ حضرات، صحابہ ہیں کیسے؟ اللہ نے کائنات اندر ان جانشاراں دی ایسی مثال بیان فرمائیے، میرے خالق دا کیسا کمال پیغام ہے۔ خدا دی قسم، کائنات دے اندر اللہ نے ایسا رتبہ عطا فرمایا ہے کہ ہر شخص ان جانشاراں دے عظمت دے پھریرے لہراندہ ہے، ترانے پڑھدہ ہے، نعتاں پڑھدہ ہے، انہاں دی عظمت بیان کردہ ہے۔ عظمت کیوں نہ بیان کرے؟ تہجد گزاراں واسطے میرے نبی دے یار نمونہ نے، عبادت گزاراں واسطے میرے نبی دے اصحاب نمونہ نے، ایمانداراں واسطے میرے پیغمبر دے اصحاب نمونہ نے،
خالق کائنات نے اپنی سچی کتاب اندر اعلان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ کائنات میں زندگی گزارن والو، اگر چاہتے ہو کہ اسی جنت دے حقدار بن جائیے، اگر چاہتے ہو اللہ دے حبدار بن جائیے، اگر چاہتے ہو ایماندار بن جائیے، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، فرمایا پھر توہانوں صحابہ جیسا ایمان لے آنا پوے گا۔ صحابہ جیسا ایمان کیسا ہے؟ آئیے توجہ فرمانا، میں دلائل عرض کراں۔ ایک میرے پیغمبر دے صحابی نے، انہاں دا نام حضرت ابو دردہ سب کہو رضی اللہ تعالی عنہ، انجنا ایک دن نماز عصر دے ویلے مسجد نبوی دے اندر نماز ادا کرن لئی حاضر نے۔ اللہ سبنا نو مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ صحابی مسجد وچ نے نماز عصر پڑھ کے نہ باہر تشریف لے آئے تے راہ وچ ایک بندہ مل پیندا ہے، آندا اے ابو دردہ تیرے گھر آگ لگی ہے، تیرا مکان جل گیا ہے۔ حضرت ابو دردہ ذرا جہا مسکراندے نے، آندے نے اللہ والے تیریاں اکھاں دھوکھا کھا گئیاں نے، میرا مکان نہیں جل سکدا۔ ایک اور بندہ ملیا، آندا جی نہیں ابو دردہ اے بندہ صحیح آندا پیا، میں بھی ویکھ کے آیا تیرا مکان واقعی اگ دے شولیاں دی لپیٹ اندر۔ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نا یار تیریاں اکھاں بھی دھوکھا کھا گئیاں نے۔ ایک اور بندہ عرض کردہ آندہ جناب میں تائید کرنا اے دوویں بندے کل سچی کر دینے پہ۔ حضرت ابو دردہ دے چہرے دا رنگ متغیر ہو جاندہ آندے نوے منو اے تے گل دسو نظرہ، میں تو ہاڑی گل مننا یا در یتیم نبی دی گل مننا، تو انو سچا سمجھا یا جہانہ دے سردار نبی نو سچا سمجھا؟ اے کی ہویا آمدے نے میرے تیرے پیر و مرشد فرماندے نے، آقا فرماندے نے جیڑا نصیباں والا گھروں نکلن لگ دیں تے گھروں نکلن لگیاں اے دعا پڑھ لیندہ اے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ فرمایا جیڑا بندہ اے کلمات ادا کر لیندہ اے دعا پڑھ کے نکل دے، اللہ دے نورانی فرشتے آندیاں اللہ ڈیوٹیاں لگا دیندے نے، 70,000 فرشتہ اللہ او دا پیرے دار مقرر کر دیندے نے، کچھ تے او دے کر دیاں حفاظتاں کر دینے تے کچھ او دے وجود دیاں حفاظتاں کر دینے۔ لہذا دسن والے ہو میرے پیغمبر تے او نبی نے جڑے اپنی مرضی نال نہیں اللہ دے آرڈر نال بول دینے، اللہ دے وحی نال گل کر دینے۔ فرمان دینے چلو نا میرے نال چلو مینوں دکھاؤ میرا مکان، چلے جان دینے جا کے ویکھیا گرد و نواح دے سارے ہی مکان جل گئے نے، پر حضرت ابو دردہ دے مکان دا ایک ککھ نہیں جلیا۔ اللہ ایویں قرآن وچ اعلان نہیں فرما رہا ہے، اللہ فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ان نبی دے یاراں ورگا ایمان مضبوط کر لو، ایمان دارانو میں اللہ دا آرڈر ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا
فظن غلیظ القلب لانفضوا من حولک فاعف عنہم واستغفر لہم وشاورہم فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ کہتے اللہ اعلان فرما رہے ہیں، فرمایا فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ فرمایا میں تہاڈی گل صحیح مننا یا آمینہ دے لال علیہ السلام دی مننا؟ اے تے ایک مثال ہے۔ آئیے آگے دو جی مثال عرض کرام۔ حضرات انج مسجد نبوی دے قریب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے تے دو بندیاں ایک بندہ گرفتار کیتا ہے تے لے کے سیدنا فاروق اعظم دی خدمت وچ آئے۔ آندے نے امیر المومنین اے ساڑھے باپ دا قاتل ہے، انہیں ساڑھے باپ نو پتھر مار کے قتل کر دیتا ہے، لہذا سانو ایدہ بدلہ دلایا جائے، انہوں ساڑھے باپ دے عوض قتل کیتا جائے، ایدی گردن جدا کیتے جائے۔ تن تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی گل سن کے ذرا جیا خاموش ہوندے نے۔ اے جیڑا ملزم ہے اے بول کے آمدہ اے امیر المومنین حلیہ میرا ویندے ہو بے، میں دیہاتی جیا بندہ، میں ایک پینڈو جیا بندہ، میں شہر تو بڑے دور علاقے وچ رہنا، میں زیادہ پڑھیا لکھیا نہیں، پر گزارش ہے میں تو آنو گل سنا دینا، پھر تسی جو فیصلہ کرو گے میں منظور کرانگا، کیونکہ میں بھی کلمہ پڑھنے والا ہوں، میں بھی مسلمان ہوں۔ آندہ حضرت جی میں اپنی اونٹنی تے سوار سا تے میں چلدا چلدا سفر تو آیا تے اس میں دوپہر دے ویلے اپنی اونٹنی نو او دا گوڑا بن کے ایک درخت دے قریب کھڑیاں کر دیتا۔ آپ سفر دیاں صحوبتاں تھکاوٹاں دے نال میں لیٹے آتے نیند غالب آ جاندی ہے، پتہ نہیں لگیا اونٹنی نے اپنا گوڑا کھول لیا یا کیویں کھل گیا۔ قریب کھجوراں انگوراں دا انہاں دا باغ ہے، میری سواری انہاں دے باغ وے جا کے داخل ہو گئے تے جنورے کی پتہ انہوں میں انہوں کھانا کہ انہوں چھڑنا اے خراب کرنا یا میں اے میری غذا یا خوراک جنور نو سمجھی کوئی نہیں۔ آندے نے جی میری اونٹنی اس باغ وے چلے گئے، جا کے انہیں انگوراں دیاں بیلاں نو کھچیا، کچھ کھا لیاں کچھ برباد کر دیتیاں۔ قریب انہاں دوال ستا ہویا سے انہیں کھڑکا سنیا تے اٹھیا، انہیں پھڑ کے زمین تو پتھر تے میرے اونٹنی دی آنکھ تے ماریا تے حضرت جی اونٹنی چیخا مار کے رون لگ بے، آواز عجیب قسم دی نکل دیئے۔ میں اب بڑھوائی اٹھ کے ویکھے آتے اونٹنی دی آنکھ چوں خون جاری ساری ہے۔ میں بڑیاں محبتاں نال انہوں پالے ہیں، میں بڑیاں محبتاں نال انہوں چارہ دیندہ رہے ہیں تے حضرت جی منوں غصہ آ گیا، میں مالک سے میں او پتھر پھڑیا تے میں اس باغ دے مالک وال سٹیا کہ انہوں ڈراواں تمکاواں مارن دا ارادہ نہیں سے، لیکن پتھر انہوں دماغ وچ وجیا تے بندہ قتل ہو گیا۔ جان کے میں نے کیتا، اگوں جو فیصلہ تسی کرو میں تو آڈے گل نو منظور کرانگا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے دے سامنے قرآن دی آیت پڑھی، ان النفس بالنفس والعین بالعین۔ اللہ دا اے فیصلہ انہیں گردن چکا لئی،
آندہ حضرت جی تساں قرآن دی اے آیت پڑھی ہے تے رب نے پتہ جے ساڑھے بارے کی آکھے ہے اللہ فرماندے نے ما کانا لمؤمن ولا مؤمنت اذا قضى الله ورسوله امرا کہ تیرا فرماندے نے فرمایا ما کانا لمؤمن کہ تے خالق کائنات فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اساں سن لیا تے مان لیا امیر المومنین آرڈر فرماؤ فرمایا تینوں اے دے بدلے قتل ہونا پینا ہے عرض کردہ جناب میں اپنے پہنا پائیاں چو وڈا سا تے میرا باپ آخری وقت سی فوت ہون لگیا میرے باپ نے کافی ذرا خزانہ میرے سپرد کیتا تے نال منو اے ہدایت دی تھی بیٹا اپنیاں پہنا دا اپنے چھوٹے پائیاں دا انہاں دا خیال کرنا حق نہ ماری نہیں تے قیامت دے دن گلاں رب دے دربار وچ ہون گیاں امیر المومنین 3 دن دی مہلت دیو تے اس خزانے دی میرے علاوہ کسے نو کوئی خبر نہیں حضرت عمر فرماندے نے اس بندے نو میں جاندہ نہیں پہچاندہ نہیں تے میں کیویں اجازت دے دیاں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے فرمایا کوئی بندہ گواہ دے جا تے چلا جا زامن دے جا اس اللہ دے بندے نے انج نظر ماری سامنے ایک میرے مصطفیٰ دے صحابی نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سامنے کھڑے سن کہندے نے جی آپ بزرگ میری گواہی دین گے میرے زامن نے حضرت ابو ذر غفاری وال حضرت عمر نے ویکھیا ہاں میں ابو ذر اے دی زامنی دینا ہے حضرت ابو ذر تھوڑی دیر خاموش رہے پھر کہنے لگے امیر المومنین میں زامنہ اس بندے نو جان دیو اگر اے بندہ وقت نہ آئے گا میری جان حاضر ہے میں قتل ہون لے تیار میں اے دے بدلے جی میں تسی آکھو میں حاضر فرمایا جا بھائی اشارہ کیتا بندہ چلا گیا حضرات 2 دن گزر گئے تیسرا دن آیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول او قاتل جڑے مقتول سی نا او دے ورثہ آ گئے آ کے کہنے لگے جناب لے آؤ بندہ لے آؤ ملزم لے آؤ انہوں قتل کیتا جائے ہن حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بڑے وقت نال بڑے ٹائم نال اس مقام تے حاضر ہو جاندے نے تے صحابہ آپس میں بڑے پریشان ہیں ابو ذر حضرت عمر فرماندے نے ابو ذر وہ بندہ نہیں آیا تے حضرت ابو ذر فرماندے نے امیر المومنین میں تے اس بندے نو جاندے ہی نہیں پتہ نہیں کون سی کتھوں دا رہن والا ہے کیڑے قبیلے دا ہے تے فرماندے نے پھر تو دی سامنے کیوں دی تھی ہے تے حضرت ابو ذر غفاری دا جواب سنیا جے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فر عرض کر دینے امیر المومنین کسے دکھی بندے دے دکھ ویلے او دے کم آونا یہ بہت بڑی عبادت ہے حضرت عمر فرماندے نے او کی میں انہاں پھر حدیث پیش کی تھی دلیل اندر آقا فرماندے نے ممشا فی حاجت اخی افضل من صیامہا و صلاتہا و صدقتہا آقا فرماندے نے جیڑا بندہ کسے بھائی دی ضرورت پوری کردہ اوکھے مشکل وقت او دے کم آمدہ روزے نماز نالوں میں اچھا عمل حضرت اے حدیث نو سامنے رکھ کے میں گواہی دیتی ہے تے میں زامن بنیا حضرت عمر پریشان ہو گئے فرماندے نے اچھا ٹائم قریب ہے وہ آندے لے آؤ بندہ کتھے وے سارے آدیاں نظران لگیاں نے ابو ذر غفاری وال رضی اللہ تعالیٰ عنہ اج کی بننے والا ہے
اینی دیر نو ویکھیا توڑاں دھومدیاں آ رہیاں نے، او نوجوان حاضر خدمت ہو گیا تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ذرا برابر پریشان نہیں سن ہوئے۔ اے حاضر ہویا سلام لئی، کہنے لگا جی معاذ چاہنا تو انہوں پریشان کیتا ہے، گال اے وے آندھے امیر المومنین پتا جے نہ کسے نو اپنی موت دا علم ہو جائے، پتا لگ جے تلواڑے دے باسیو کسے بندے نے فلاں ویلے فوت ہو جانا ہے، اللہ دی قسم ہے او دا پھر اپنے بچیاں تو جدا ہون دا کیسا انداز ہوئے گا، او دا اپنیاں معصوم بیٹیاں نو کس طرح الوداع کرن دا انداز ہوئے گا، اپنے انہاں یتیم بھائیاں نو پتہ نہیں کیویں او بندہ ملیا ہوئے گا، کس انداز نال اجازتاں لے کے آیا ہے، گھر والیاں نے امیداں لا دیتیاں نے، آج دے بعد ساڈے بھائی نے واپس نہیں آنا، آج دے بعد اسی دا چہرہ نہیں ویکھ سکیں گے، اللہ والیاں عجیب قسم دے حالات بنے نے، سیدنا ابو ذر غفاری دیاں اکھاں ڈل پئیاں تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ویندے نے پہ امیر المومنین فرماندے نے اے آن والیا تینوں موت کولوں ڈر نہیں لگیا، تینوں اے نہیں تھی پتا میں جانا تے مینوں قتل کر دیں گے، میری گردن جدا کر دیں گے تن تو اندے حضرت جی ساریاں گلاں اپنی اپنی جگہ بجانے، لیکن گزارش وے آمینہ دے لال علیہ السلام دا فرمان میرے ذہن اندر آیا، آقا علیہ السلام فرمان دینے سلاسہ منافق آیتن ایزا حدث کذبا و ایزا وعد اخلفا و ایزا تمن خان، آقا فرمان دینے منافق دیاں تین نشانیاں میں جدوں بھی گل کر دے تے جھوٹ بول دے، وعدہ کر دے تے وعدہ خلافی کر دے، آندے نے حضرت جی میں منافقت دی موت نہیں سا مرنا چاہندا، میں سوچے ہوئے اللہ دے بندے جانتے ہی کوئی اے تے ہر حال وچ نکلنی ہے، اللہ دا پیغام موت والا آ کئی رہنا ہے، نہ جوانیاں ویندہ نہ بڑھاپے ویندہ نہ صحتاں ویندہ نہ بیماریاں ویندہ نہ دولتاں ویندہ نہ غربتاں ویندہ ہے، اللہ دی قسم تے حالات ہی ایسے بن گئے نے، کاف کچیاں کلیاں رین کھلیاں، کاف کچیاں کلیاں رین کھلیاں، چونے گچ امارتاں ٹیندی آنی، تے جدوں موت نہ مانڑی پائے پھیرا، ہتھیں میدیاں لگیاں رہندی آنی، تے دن اوکھے سوکھے لنگ جاندے، گلاں یاد پیارے آ رہندی آنی، آندہ جی مارتے جانا ہی سی تے میں کیا منافق ہو گئے تے نہ مرا، مصطفیٰ دی حدیث ہے، انہا ادب میرے پیغمبر دی حدیث دا صحابہ نے کیتا ہے، اللہ دی قسم ہے حضرت ابو ذر ویندے نے تے دے وال روئی جاندے نے کہ ایڈا پاسدار بندہ وعدے دا، آندہ جی اے گل سمجھ کے اے حدیث نو مد نظر آکے میں موت دی پرواہ کیتے بغیر حاضر خدمت ہو گیا وہاں، تے اے جڑے جنہ دا باپ قتل ہویا سی نا اے بیٹھے سن اٹھ کے کھلو گئے، کہن لگے امیر المومنین ساڑی گزار سن لو، اس بندے نو قتل نہ کرے آجے، اساں رب دی رضا لئی معاف کر دیتا ہے، فرما دینے حضرت عمر ہوئے کی ہویا تو آنو اللہ دے بندو تُسی تے آندے سو قتل کرنا ہے، اے دے اپنے باپ دے بدلے انہوں اساں قتل کرنا ہے، ایڈی چھتی نرم ہو گئے ہو،
آندا جی انہاں مصطفیٰ دی حدیث تے عمل کیتا ہے تے اساں بھی اپنے پیارے نبی دا فرمان سنیا ہے جیڑا بندہ طاقت رکھن دے باوجود معاف کر دے وے گا عرشاں والا رب انہوں جنت وے محل عطا کر دے وے گا سونے اسی بھی حدیث سے عمل کرنا چاہنے ہیں اس واسطے اہل حدیث تینویں دعوت دینا چاہتا ہے شاہن فی شافی مال کی حملی سارے چڑھ عقیدے چڑھ جا سڑک مدینے والی تر جا کول نبی دے نبی جے آدر بار شہانہ کدھر نظر نیا وے او نہیں جیڑا چھڑ کے طریقہ آقا دا لامبے لامبے جاوے او نہیں میری امت وچوں ایک ہے مدینے والے فرمایا ہوئے اللہ دے بندو اے او میرے نبی دے یار نے اللہ فرمان دے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایمان لے آنے تے انہاں ورگا ایمان لے آؤ آئیے حضرات گل شروع ہو گئی ہے میں گزارش کراں مصنف عبدالرزاق دی روایت مسجد نبوی صحابہ بیٹھے نے حضرت عمر امیر نے رضی اللہ تعالیٰ عنہ ایک شخص مجلس وچ آیا افسردہ جا چہرہ غم زدہ پریشان جیا آ کے سلام لے تے سیدنا عمر فرما دینو خیر تے ہے پریشان ہے کی معاملہ ہے عرض کرتا ہے جناب میں تھوڑے نال گل کرنا چاہنا فرمایا کر آندہ جی یہ گل سارے مجمع وچ نہیں کرنے والی اللہ کو وہ میں تھوڑے نال کراں حضرت عمر اٹھ پہ اللہ کو ہے ہاں بھائی سنا کیا نے آندہ جی گل بڑی وڈی ہے دل نہیں کردہ کرنو نظر نیویں کر کے کھلو رہے ہے سیدنا عمر کی فرمان دے نے کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ فرمایا زمینہ آسمانہ دا غیب اللہ جان دے عمر جان دے تیرے دل میں کیڑی گالے میں تے نہیں جان دا دسیں گا تے پتہ لگنا ہے اللہ والیا قرآن دی سیدہ ترجمہ وچ ہاتھ اللہ پاک دے پلائیاں ساریاں تیرے رزق دیاں اللہ کول ذمہ داریاں جانے ہورانو تو رازق بنائی بندے آ ہونا شرک نہیں معاف پاویں رائی بندے آ تیرے دل دیاں گلاں اللہ سب جاندہ اتا ہیٹھاں ہر چیز نو او لب جاندہ جیدی اجے تک قدر نہیں تو پائی بندے آ ہونا شرک نہیں معاف پاویں رائی بندے آ حضرت عمر فرماندے نے ہاں گل بڑی کمال کردہ ہے آندہ شرمندگی بڑی ہے میں سفر دے گیا ساں 2 سالاں دے بعد گھر آیا کنے سالاں بعد 2 سالاں بعد گھر آیا آ کے ویکھے آکھیے میری بیوی دے ہاں بچی بچہ پیدا ہونے والا ہے تے حضرت میرے واسطے بڑی شرمندگی ہے میں گھر بھی نہیں آیا تے جے وے نہ بیوی دی نیکی وال تہجد گزارے شب زندہ دارے اللہ دی عبادت گزار بندی ہے تے جے میں وینا ادھر تے اللہ دا قانون اے بولو اللہ دا قانون اے بچہ کنی دیر بعد پیدا ہوندہ ہے بولو تو اڈے بھی تھے اچھی بولو کنے 9 مہینے بعد آندہ جی 2 سال میرا فیصلہ فرمایا جائے امیر المومنین حضرت عمر فرماتے نے فیصلہ سیدھا جائے تیری بیوی صحیح نہیں لگ دی لہذا انہوں رجم کیتا جائے صحابہ کا لے جاؤ
لیاؤ گرفتار کر کے۔ ایک صحابی مسجد نبوی چوں نکلیا، دوڑدا میں گل مکان لگا، آیا حضرت معاذ ابن جبل دے دروازے تے رضی اللہ تعالیٰ عنہ، دروازے تے دستخط تھی۔ حضرت معاذ ابن جبل توجہ میرے وال باہر نکلے، ہاں بھائی تیرا سار نہیں رلن ڈیا بھائی، خیر ہے آندہ جی مسجد نبوی اندر عجیبی حالات بنے نے۔ حضرت عمر کو لے مسئلہ آیا ہے، انہاں اے جواب دیتا ہے جناب دا مینوں مسئلہ دا حل دسو گی ہے۔ حضرت معاذ فرماتے نے میرے کل کیوں آیا ہے؟ آندہ جی اس واسطے آمینہ دے در یتیم دی زبانوں سنے ہیں، آقا فرماندے نے میری ساری امت دے اندر حلال حرام دی سب تو زیادہ کوئی تمیز کر دے تے معاذ بن جبل رضی اللہ تعالی تے جیڑا بندہ حلال حرام دی تمیز کرے اللہ او دی زبان تے علم و حکمت دے دریا چلا دیندے نے، اللہ سمجھ عطا کر دیندے نے، فیصلے اللہ فیصلے دی اس بندے نو اصلاحیت دے دیندے نے۔ میں اس لیے آیا حضرت معاذ ابن جبل لکھ دی ایک ڈب ٹونگن ڈے نے، ایک پھڑی ہے اونجی طور پہ ننگی پیری مسجد نبوی وال آئے، آ کے مسجد نبوی دے اندر ویکھے آپ 65 بندے اوتھے بیٹھے، 10 اوتھے بیٹھے نے، 20 اوتھے بیٹھے نے، عجیب قسم دا سما بنیا ہویا ہے۔ حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ حاضر خدمت ہوئے، سلام عرض کی تھی، سلام عرض کر کے کہن لگے امیر المومنین اللہ نے تہانوں بڑا ملکہ عطا فرمایا ہے، اللہ نے تو آڈے بارے بڑی عظمت بیان فرمائی ہے، رسول اللہ نے تو آڈے بارے فرمایا میرے بعد نبی ہونا ہندہ تے عمر بندے۔ حضرت عمر فرماتے نے معاذ ابن جبل آج خلاف تو کوئی میری تعریفاں کری جانا خیر دے ہے۔ حضرت معاذ ابن جبل فرماتے نے میں سنے امیر المومنین تو سے فیصلہ کر دیتا ہے، فرماتے نے فیصلہ تے کر دیتا ہے۔ حضرت معاذ ابن جبل فرماندے نے اے امیر المومنین میں تو اڈے کے کدی دم نہ ماردا جے مینوں مصطفیٰ دی ایک حدیث یاد نہ ہوندی۔ کہنے لگے کیڑی؟ حضرت معاذ ابن جبل فرماندے نے آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ آقا فرماندے نے جیڑا میرے نال پیار کرنا چاہتا ہے وہ میری سنت نال پیار کرے، میرے طریقے نال محبت کرے، میں سمجھاں گا میرے نالیوں نے پیار کیتا ہے۔ حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ فرماندے نے امیر المومنین تو ساں فیصلہ بالکل میرے نبی دی حدیث دے خلاف کیتا ہے، اے فیصلہ صحیح نہیں۔ تے میرے عمر نے اے نہیں آکھیا میں پروفیسر ہاں، آکھیا میرے عمر نہیں اڑے اے نہیں آکھیا کہ جنی انگلش مینوں ہوندی کسی نوں ہوندی، اے نہیں آکھیا میرے عمر نے اے نہیں آکھیا کہ واقعی میرے مصطفیٰ نے میرے بارے اے آکھیا ہے۔ خدا دی قسم چھوٹا درجہ نہیں، لیکن میرے پیارے عمر نے ذرا ضد نہیں کی تھی۔ آندے نے جی دلیل پیش کرو میرا فیصلہ غلط کیویں میں؟ میاں عبد المنعم ظہیر سا مولانا طاہر رحمان ثاقب سا توجہ فرمایا جے ذرا، اللہ دی قسم ہے میرے پیارے عمر رضی اللہ تعالیٰ گردن جھکا کے کھڑے نے۔ حضرت معاذ ابن جبل دلیل پیش کرن لگے نے، آندے نے میرے مصطفیٰ علیہ السلام دے کول ایک عورت آئی، او عورت نے برائی کیتی سی، انہیں آکے آکھیا سی تہرنی یا رسول اللہ فاقم علیہ حدن، اللہ دے نبی میرے کولوں برائی ہو گئی ہے، میرے تے حد قائم کرو مینوں پاک کر دیو۔ تے عمر میرے پیارے نبی نے کی فیصلہ فرمایا سی تسی دسو؟ حضرت عمر نو گالی یاد آ گئی، ریاض الصالحین دی روایت ہے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا سی بی بی تیرا گناہ تے ہے جڑا پیٹ ویچی وہ معصوم دا کی گناہ ہے، لہذا تینوں اس حالت وچ رجم نہیں کیتا جائے گا، بچہ پیدا ہوئے گا پھر آئی، بچہ پیدا ہویا اور پھر آئی۔
فرمایا بچہ روٹی کھان دے قابل ہوئے گا پھر آئیں۔ حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں، آندے نے اے معاذ اللہ تیری عمر لمبی کرے، اے معاذ اللہ تیرے تے اپنی رحمت کرے، نہیں تے آج عمر کولوں غلط فیصلہ ہو گیا سی کتے رابی ناراض نہ ہو جاندہ۔ صحابہ نے ایک ایک میرے نبی دے فرمان ہوتے اللہ دی قسمیں اپنی زندگیاں کول کمائیاں میں میرے پیغمبر دے ایک ایک فرمان ہوتے اپنی زندگی ساری لگا دیتی ہے۔ حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ دے کول حضرت عمر پوچھتے ہیں پھر ان کی کریے؟ فرمایا بندے واپس بلاؤ، بچہ پیدا ہوئے گا پھر فیصلہ کرانگے۔ بچہ پیدا ہویا، اطلاع آئی حضرت عمر تے حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہما انہاں دے گھر گئے، جا کے بچے نو ویکھیا، بچے دی شکل و شباہت بالکل اصل باپ نال ملدی جلدی سی۔ حضرت معاذ ابن جبل فرماندے نے اے امیر المومنین ذرا ویکھو تے صحیح بچے وال، ویکھیا آندے نے باپ وال ویکھو، ویکھیا فرماندے نے منوں تے لگدا ہے بچہ بالکل جائز حلال دا۔ حضرت عمر رضی اللہ تعالی خاموش نے تے حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے اے شہادت والی ثوابہ ہوں نا بچے دے منہ وچ داخل کی تھی۔ اللہ دی قسم ہے بچے دے دو دند ماں دے پیٹ وچ یوگ پیسن، 2 سالاں تک بچہ ماں دے پیٹ وچ ہی رہا۔ جس والے حضرت عمر نو دسیا میرے پیارے عمر دیاں چیخاں بلند ہون لگ پئیاں تے حضرت معاذ ابن جبل دے کندھے تے ہاتھ رکھ دینے نال فرماندے نے عاجزۃ النساء این یلدن مثل معاذ لولا کا معاذ لہلک عمر۔ اے معاذ تیرے ورگے دنا بچے، تیرے ورگے سمجھدار بندے ماواں روزانہ نہیں پیدا کر دیاں۔ اے معاذ اگر تو اج دنیا تے زندہ نہ ہوندا عمر غلط فیصلہ کر کے اپنے آپ نو ہلاکت وچ پالن لگا سی۔ اے او میرے نبی دے یار نے اللہ انہاں دیاں مثالاں بیان فرما رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، پیغمبر دے سونے دیوارے دے بیتی، نبی دیاں فوجاں کے تارام دے ساتھی، او لیلام دے ساتھی، نہارام دے ساتھی، نبی دے صحابانو جو مندہ سناسی قسم ہے خدا دی جہنم نو میرے مصطفیٰ دا فرمان جڑا میں شروع پڑھے ہے آقا فرمان دینے اِذَا رَأَيْتُمُ الَّذِينَ يَسُبُّونَ أَصْحَابِي فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ عَلَى شَرِّكُمْ۔ آقا فرمان دینے جدوں ایسے بدبخت لوگانوں ویکو جڑے میرے صحابہ تے تبرہ کر دینے لامتان معاذ اللہ کر دینے خاموش نہیں رہنا بلکہ تو آڈا حق بندہ کہنا قولوا لعنت اللہ علی شرکم۔ نبی دے یاران دے بارے زبان درازی کرنے والو، پیارے پیغمبر دے صحابہ تے تبرہ کرنے والو تو آڈے تے رب دی لعنت ہوئے۔ مثال پیش کر کے بات ختم کرنا، حضرت امام ابن سیرین رحمت اللہ علیہ نا انج بیت اللہ دا طواف کر رہے سن، اللہ سبنا نو بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ فرمان دے نے میں طواف تکبیر، صداقت مسلک حق اہل حدیث، عظمت صحابہ، شان صحابہ، جانشین
شیخ القرآن حضرت مولانا قاری نعیم الرحمان صاحب شیخو پوری، خطیب اسلام حضرت مولانا قاری بلال تبسم صاحب، حضرت امام ابن سیرین رحمت اللہ نے فرماندے نے میرے اگے اگے نا ایک بندہ اکھاں تو نبینا تے ہاتھوں دا ٹنڈ بنے ہیں، طواف کردہ جاندہ ہے تے نال آندہ ہے اللہم اغفر لی وما اظن اللہ تغفر لی، آندہ اللہ منو معاف کر دے تے نال آندہ ہے منو یقین نہیں اللہ تو معاف کریں۔ امام صاحب فرماندے نے پاگلا ایتھے تے زانی آؤں تے معافیاں مانگ دینے، مشرک آؤں تے معافی مانگ دینے، ہر گناہگار معافی لین لئی آؤں ہے۔ عجیب تیرا طریقہ ہے، آنے اللہ معاف کر دے پر یقین نہیں تو معاف کریں تے آندہ جی تسی کون ہو؟ فرماندے نے ابن سیرین، آندہ امام ابن سیرین، فرماندے نے ہاں ہاں، آندہ جی میری بھی اپیل سن لے آجے، میں او سڑیاں نصیباں والا بندہ جے، میں او سڑی قسمت والا انسان جے، میں او بدبخت جے جن نے حضرت عثمان دے سینے تے بہ کے انہاں نو فوت ہون تو بعد شہید کرم تو بعد مکے مار مار کے انہاں دیاں پسلیاں توڑیاں سن، انج میں ہاتھ اٹھا کے مکہ مار رہا سا تے حضرت ماں جی نائلہ نے فرمایا زی یبس اللہ یدکا و آما بسارکا و لا یغفر لک اللہ لک ذنبکا، اللہ کرے جس ہاتھ نال میرے عثمان تے ظلم کر رہے ہیں، جس ہاتھ نال میرے عثمان تے ستم کر رہے ہیں، اللہ کرے تیرا ہاتھ ٹونڈ بن جائے، وے اللہ کرے تو زندگی وے نبی نہ ہو کے ذلیل ہو جائے، اللہ کرے تو بیت اللہ وچ جا کے بھی معافی منگے، اللہ تین اوتھے بھی معاف نہ کرے۔ آندہ جی ویندے پہ ہاتھ میرا ٹونڈ بن چکے لکڑ دی طرح، اکھاں تو نبی نہ ہو گیا، وڈیرا ہو گیا، ذلیل ہوندہ پھرنا، آج بیت اللہ آیا منو یقین ہے اگر دو دعاواں اللہ نے اس بی بی دیاں سن لیاں نے تیجی دعا بھی اللہ دی کدے بھی رد نہیں کرنگے، منو لگتا ہے اللہ نے منو ایتھے بھی معاف نہیں کرنا۔ اللہ والے پتہ کی لگتا ہے اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم، ایمان والیاں نے یہ ثابت کر دیتا ہے صحابہ تے تبرہ کرن والا انہاں دی لعنتوں بچ نہیں سکدا تے رب دی گرفت کولوں بچ نہیں سکدا۔ حضرات آئیے اس واسطے میرے نبی دے ادب کرن والے بن جو، جی میں آقا دا ادب ضروری ہے صحابہ دا ادب ضروری ہے، جی میں صحابہ دا ادب ضروری ہے صحابیات دا ادب ضروری ہے۔ اگر چاندے ہو کائنات دے امام دے ہتھوں حوض کوثر نصیب ہووے، نبی دے یاراں دے یار بن جو، آقا دے صحابہ دے مؤدب بن جو، آقا دے صحابہ دے ادب کرنے والے بن جو۔ صحابہ دا ادب تسی کرو، کائنات دا رب ساری کائنات کولوں تو اڈا ادب کروائے گا، اللہ تو اڈی شان تے عزت اندر فرق نہیں آم دے وے گا۔ اللہ صحیح مانے اندر کتاب و سنت دی سمجھ عطا فرمان، جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمان۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔